الأفئدة والعيون وعلى آلك وأصحابك يا عالم ما كان وما يكون۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صاحب الاولاق جناب محمد مصطفیٰ احمد مجتبی علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ عالیہ دے اندر عاجزانہ مؤدبانہ غلامانہ تحفہ درود و سلام دا نذرانہ ہدیہ عقیدت محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستوں، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، قابل قدر بسد واجب الاحترام ماں اور بہنوں سب نو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال امام الانبیاء سرور انبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم دے توسل دے نال اج دا اے جمعۃ المبارک مرکزی جامعہ مسجد غوثیہ رضویہ مراد کلاں دے اندر شروع ہوئے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے خالق کائنات اپنے حبیب دے صدقے دے نال سب مسلماناں نو جمعۃ المبارک دی نماز ادا کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، گرامی قدر حضرات، ماہ ربیع الاخر دا اے پہلا جمعۃ المبارک اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے نال مینوں حق کہن دی اور آپ احباب نو حق سن کے حق تے عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ اج دے اس جمعۃ المبارک تے جڑا موضوع آپ احباب دے سامنے میں پیش کرنا چاہنا، اج دا عنوان اور اج دا موضوع حسد اور اس دی تباہ کاریاں۔ جڑا ایک دوسرے تو حسد کیتا جاندا ہے، ایک دوسرے نو ویکھ کے لوگ سڑدے نے، اے کرنا کیسا ہے اور اگر اے کران گے تے پھر اے دے نال سانو کی نقصان پہنچے گا، اے میں آپ احباب دے سامنے پیش کرنا چاہنا۔ اور اس موضوع نو منتخب کرن دے واسطے قرآن کریم و فرقان حمید دے وچوں جیڑی آیا مقدسہ دا میں سہارا لیا ہے وہ آپ احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ اللہ تعالیٰ مینوں حق کہن دی اور تانوں حق سن کے عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے وچ اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا، ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضل۔ ترجمہ کنز الایمان، فرمایا لوگوں سے حسد کرتے ہیں اس پر جو اللہ تعالیٰ نے انہیں اپنے فضل سے دیا۔ حضرات محترم، حسد او عذاب اور گناہیں کہ حاسد دوسرے بندے دی نعمت اور دوسرے بندے دی دولت، او دی عزت، او دی عظمت نو ویخ ویخ کے سڑدا ہے اور آپ بھی سڑدا ہے اور سڑ سڑ کے اپنیاں جڑیاں نیکیاں نے نا انہاں نو بھی تباہ کر بیندا، اپنیاں نیکیاں بھی برباد کر لیندا۔ حسد کی چیز ہے کہ اللہ تبارک و تعالی نے ایک نعمت تانوں عطا کیتی ہے اور دوسرا بندہ
اس چیز نو ویکھ کے جیلس ہوئے، اس چیز نو ویکھ کے سڑے کہ یار اے بندہ تے اس قابل نہیں سی، اللہ پاک دا اے تے کرم ہویا، اللہ نے اینو فلاں چیز دے دیتی ہے حالانکہ اس قابل نہیں سی، اینو حسد کہندے نے۔ اور دیکھو ایک بڑی سوچن والی بات ہے، سمجھن والی بات ہے کہ کیا حسد کرنے والا اللہ تو بہتر جاندا ہے؟ انہوں عطا کنے کیتا؟ اللہ نے۔ اگر انہوں رزق دیتا ہے تے اللہ نے، اگر اولاد دیتی ہے تے اللہ نے، اگر مال دیتا ہے تے اللہ نے، اگر دولت عطا کیتی ہے تے اللہ نے عطا کیتی ہے، اگر روپیہ پیسہ دیتا ہے، اگر گاڑی دیتی ہے، بنگلہ دیتا ہے، کوٹھی دیتی ہے، جو بھی عطا کیتا ہے اللہ وحدہ لا شریک نے عطا کیتا ہے۔ اور حسد کرنے والا حسد کری جا رہے ہیں، اے بندہ اس قابل نہیں سی، اللہ نے انہوں عطا کیتا ہے، اس دا مطلب اے وے کہ تو اللہ تو بہتر جاننا ہے، اللہ نو نہیں سی پتا کہ انہوں عطا نہیں کرنا، تینوں پتا سی کہ اے اس قابل نہیں سی، اللہ نہیں سی جاندا۔ استغفر اللہ الیاذ باللہ تعالی، کتنا بڑا گناہ ہے۔ اور پھر ویکھو او دے واسطے اے تکلیف تھوڑی ہے کہ دنیا دے اتے اللہ پاک نے انہوں اس تکلیف دے اندر مبتلا کر دیتا۔ دوسرا مال دا نشہ لے رہا ہے، دولت دا نشہ لے رہا ہے، عزت دا نشہ لے رہا ہے، عظمت دا نشہ لے رہا ہے، جاہو جلال دا نشہ لے رہا ہے، اور حسد کرنے والا سڑی جا رہا ہے، سڑی جا رہا ہے، سڑی جا رہا ہے، اندے کول سڑن تو علاوہ اور کوئی کم نہیں۔ اے اللہ پاک دا اس حسد کرنے والے واسطے کتنا بڑا عذاب ہے۔ اگر سوچے تے ویکھے کہ میں ایویں سڑی جا رہا ہوں، اللہ نے دنیا دے وچ مینوں سڑن دے اندر مبتلا کر دیتا ہے، تے میں تے جے قبر وچ بھی جانا ہے، اگر آخرت بھی آنی ہے، ادوں جا کے میرے نال کی بنے گا؟ تو اس واسطے مسلمان بھائیو، اگر کسے نو اللہ تبارک و تعالی نے کوئی نعمت عطا کیتی ہے تے او دے اتے سڑنا نہیں چاہیے، بلکہ اللہ وحدہ لا شریک دا شکر ادا کرنا چاہیے۔ اور جیڑے اللہ دا شکر ادا کردے نے، جنہ نے اللہ تبارک و تعالی دا شکریہ ادا کیتا ہے، اللہ تبارک و تعالی نے انہاں نو جنت عطا فرما چھڈی۔ اج انشاءاللہ العزیز مختصر جے وقت دے اندر میں آپ احباب دے سامنے ایہو ہی موضوع بیان کراں گا کہ اے حسد ایک ایسی بیماری ہے جیڑی اس وقت تقریباً ہر بندے دے وچ پائی جاندی، چاہے کوئی وہ پیر ہے، چاہے کوئی عالم دین ہے، چاہے کوئی مفتی ہے، چاہے وہ کوئی دنیا دار ہے، ہر بندہ پاویں کسے عہدے تے بھی ہے، عہدے والا عہدے والے تو سڑدا، عالم دین تو حسد کردا، گوانڈی تو حسد کردا۔ تو اج دے میں اس موضوع دا انتخاب اس واسطے کیتا ہے تاکہ لوگاں دے اندروں اس بیماری دا خاتمہ ہو سکے اور اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ ساڈی تے کوشش ہے، باقی ساڈی دعا ہے اللہ پاک سانو بھی عمل دی توفیق عطا فرمائے اور تانوں بھی عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ تو میں عرض کر رہا ہوں، میرے تے تیرے لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم، جدو آقا دا نام سنو تے محبت نال میرے آقا دی ذات تے درود و سلام پڑھیا کرو۔ جیڑا کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم تے درود پڑھنا بھول گیا، وہ سمجھ لو جنت دا راہ بھول گیا، وہ بندہ جنت دا راہ بھول گیا جیڑا میرے آقا تے درود پڑھنا بھول گیا۔ تو جدو کریم آقا دا نام سنو تے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود و سلام دا نظرانہ پیش کریا کرو۔ کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب۔ کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، ابن ماجہ اور مشکات کے اندر حدیث پاک موجود ہے، لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حسد نیکیاں نو ایویں کھا جاندا ہے جویں اگ لکڑی نو کھا جاندی۔ حسد کسے دے اتے حسد کرنا، کسے دا حسد کرنا،
بندے دیاں نیکیاں آپ جو سڑدا پیا سڑی جا رہا ہے، لیکن او دے نال نال ہور کی وبال ہے کہ او دے گناہ بھی سڑ رہے ہیں۔ جیڑا بندے دے تے حسد کیتا جا رہا ہے، جیڑا بندہ حسد کرنے والا ہے وہ آپ بھی سڑ رہا تے اپنیاں نیکیاں نو بھی جلا رہا ہے، وہ دیاں نیکیاں بھی ختم ہو رہی نے، اور آہستہ آہستہ وہ دے جڑے نیک اعمال ہون گے وہ سارے دے سارے ختم ہو جان گے۔ ہن ایتھے بڑی توجہ طلب بات ہے کہ جدا حسد کیتا جا رہا ہے وہ دی شان وچ کی فرق پیا جی؟ انہوں اللہ دونا دیندا ہے۔ سب تو پہلا حسد کس نے کیتا؟ روح زمین تے سب تو پہلا حسد شیطان نے کیتا۔ کدے تو کیتا؟ میرے تے تواڈے بابے آدم علیہ نبی جنا علیہ الصلوۃ والسلام، سب تو پہلا حسد کرنے والا شیطان ہے، اور جدے تو نے حسد کیتا آدم علیہ نبی جنا علیہ الصلوۃ والسلام نے۔ جس وقت اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا قرآن پاک کے اندر، محبت نال کہو ذرا سبحان اللہ، خالق کائنات نے ارشاد فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً، اللہ تبارک و تعالی نے اعلان فرمایا اے فرشتیوں میں زمین دے اندر ایک خلیفہ بنانا چاہنا، ایک نائب بنانا چاہنا۔ فرشتیاں نے عرض کی تھی قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء یا اللہ پاک ہے رب العالمین، اے پاک پروردگار تو زمین دے اتے خلیفہ بنانا چاہنا ہے، تو زمین دے اتے نائب بنانا چاہنا ہے، اے الہ العالمین اگر زمین دے اتے بشر بنا دیتا وہ زمین دے اتے قتل و غارت کرے گا، وہ خون ریزیاں کرے گا، وہ فساد کرے گا، وہ دنگے کرے گا۔ حضرات محترم اجے فرشتیاں نے ویکھیا نہیں، لیکن اللہ دی بارگاہ دے اندر عرض کر دیتا اے الہ العالمین، اے حکم الحاکمین، اے دنیا دے اتے قتل و غارت ہوئے گی، خون ریزیاں ہون گیاں، دنگے فساد کیتے جان گے۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَنَحْنُ اور فرشتے عرض کر دینے وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، یا اللہ اگر تیری عبادت دی گل ہے، اگر تیری تسبیح دی گل ہے، اگر تیرے ذکر دی گل ہے، اگر تیری حمد و ثنا دی بات ہے، اگر تیری تعریف دی بات ہے، اگر تیری عظمت دی بات ہے، اگر تیرے جاہ و جلال دی بات ہے، یا اللہ اگر تیری شان بیان کرن دی بات ہے، اسی فرشتے دن بھی تیری عبادت کرنے ہیں، رات بھی تیری عبادت کرنے ہیں، صبح بھی تیری عبادت کرنے ہیں، شام نو بھی تیری عبادت کرنے ہیں، قیام اندر بھی عبادت کرنے ہیں، رکوع دے اندر بھی عبادت کرنے ہیں، سجدے دے اندر بھی عبادت کرنے ہیں، تشہد دے اندر بھی عبادت کرنے ہیں، پہلے آسمان تے بھی عبادت کرنے ہیں، دوجے آسمان تے بھی عبادت کرنے ہیں، تیسرے آسمان تے بھی عبادت کرنے ہیں، چوتھے آسمان تے بھی عبادت کرنے ہیں، پنجویں آسمان تے بھی عبادت کرنے ہیں، چھویں آسمان تے بھی عبادت کرنے ہیں، ستویں آسمان تے بھی عبادت کرنے ہیں، تحت الثری تے بھی عبادت کرنے ہیں، بیت المعمور تے بھی عبادت کرنے ہیں، یا اللہ عرش اولا دے تھلے بھی عبادت کرنے ہیں، تیرے سامنے بھی عبادت کرنے ہیں، چھپ کے بھی عبادت کرنے ہیں، لک کے بھی عبادت کرنے ہیں، ظاہری بھی عبادت کرنے ہیں، باطنی بھی عبادت کرنے ہیں۔ اگر عبادت دی بات ہے یا اللہ اسی تیری عبادت کرنے والے ہیں، اگوں آواز ہوندی ہے فرشتیوں قال انی اعلم ما لا تعلمون، فرمایا فرشتیوں اس گل نو تسی نہیں جان دے جیڑی گل نو میں جاننا، اس گل نو تسی نہیں جان دے جیڑی گل نو میں جاننا وا۔ تساں تے ویکھیا خون ریزی کرنے والے، تساں دیکھیا فساد کرنے والے، تساں دیکھیا دنگا کرنے والے، تساں دیکھیا اللہ دی نافرمانی کرنے والے۔ فرمایا میں دیکھیا او لوگاں نو جنہاں نے ساری ساری رات میرے ذکر دے اندر گزار دینی،
ساری رات جنہوں نے عبادت دے اندر گزار دینی. اللہ تبارک و تعالیٰ نے فرشتے آدم علیہ السلام کو بنایا، حکم دیتا، آدم علیہ السلام دا جاہ و جلال دیکھیا، آدم علیہ السلام دا مرتبہ دیکھیا، آدم علیہ نبی جنا علیہ السلام دی شان دیکھی، آدم علیہ السلام دی شوکت دیکھی، آدم علیہ السلام دا مقام دیکھیا، آدم علیہ السلام دا مرتبہ دیکھیا، تے بیلی اکڑ گیا، حسد آ گیا، حسد آ گیا. انہیں کیا میں تے اگ وچوں بنیا، تے آدم علیہ السلام نے مٹی جو بنایا. انہیں کیا نا اے نہیں ہو سکتا، اگ دی پرواز بلندی ہے، مٹی بلندی نو نہیں جاندی، مٹی بلندی کی طرف نہیں جاندی. انہیں کیا میں تے اگے بلنداں، بلند ہو کے پست نو سجدہ کراں، میں تے آلہ. تکبر آ گیا، غرور آ گیا. جس وقت یہ چیز آ گئی اکڑ گیا، انکار کر دیتا، تو پھر صلہ کی ملیا، فاخرج وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةِ إِلَىٰ يَوْمِ الدِّينِ. پھر اللہ تبارک و تعالیٰ نے لعنت دا تاغ پا کے اپنی بارگاہ دے وچوں کٹ دیتا، اور قیامت تک اج بھی او دے تے لعنت برس رہی ہے. پتہ لگا جڑا پہلا حسد کرنے والا ہے، جنہیں پہلے حسد کیتا، اللہ تبارک و تعالیٰ نے قیامت تک او دے گل دے اندر لعنت دا توق پا چھڑیا. اج بھی جڑا او دے نقش قدم تے چلے گا، توجہ ہے گل وال، اج بھی جڑا اس حسد کرن والے دے نقش قدم تے چلے گا، کیونکہ پہلا حسد انہیں کیتا دنیا دے ہوتے، اور آج اگر کوئی ایک دوسرے تو حسد کرے گا تو وہ کدے نقش قدم تے چلے گا؟ شیطان دیتے، پاہمیں کوئی ہوئے وہ دے نقش قدم تے چلے گا. اور دسو کہ شیطان بھی بندے دا بھلا چاہندا ہے کہ بخشیا جاوے. جیڑا اج بھی او دے نقش قدم تے چلے گا او قیامت والے دن او دے نال ہوئے گا. تے جیڑا اج اس بیماری تو بچ جائے گا، اج حسد نو اپنے تو دور کر دے گا، اج تکبر نو اپنے تو دور کر دے گا، پھر اللہ تبارک و تعالی اپنے اس بندے واسطے جنت دے دروازے کھول دے گا. آؤ حدیث پاک سماعت فرماؤ. میرے تے تیرے لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ تشریف فرمانے، اور میرے آقا دے صحابہ بھی نال بیٹھے نے. صدقے جاواں 1400 سال پہلے اللہ دے پیارے پیغمبر جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنی امت دے واسطے آسانیاں پیدا فرما چھڑیاں. ساڑھے ویٹے تے اج یہ عمل پایا جاندہ ہے، لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے 1400 سال پہلے ہی فرما چھڑیا، اور پھر ایدے تو بچن دا طریقہ بھی دسیا، اور پھر جیڑا ایدے تو بچے او دے اتے اللہ تعالیٰ دی طرفوں کی انعام ہونا ہے. میرے آقا نے یہ بھی دس چھڑیا. کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا غلاموں، ایس پہاڑی دے پچھوں ایک بندہ آئے گا. حضور اچھا فرمایا او بندہ جنتی ہے، او بندہ ذرا جاگ کے بہو نا، او بندہ جنتی ہے. او بڑی توجہ چاہنا کہ یار کوئی جنتی ہے کوئی جہنمی ہے، یہ تو مرن تو بعد پتہ لگنا ہے کہ جنتی کون ہے جہنمی کون ہے. بقول لوکاں دے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تے کندھوں پار دا نہیں پتا کہ کندھ تو پار کی ہے، اے حضور نہیں جان دے، اے نبی پاک نو نہیں پتا. میں کہ تو چلا ہو گیا. قرآن پاک دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا ان الذین ینادونک من وراء الحجرات. فرمایا میرے ویکھو جی قرآن پاک دی آیت ہے، فرمایا نبی دے باہر دروازے تے کھلو کے آواز نہ دیو. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے باہر دروازے تے کھڑے ہو کے
آواز نہ دیو تو جنی دیر تک آواز نہ دئی حضور نو کیویں پتہ لگے گا؟ میں کہ اللہ پاک نے منع اس واسطے کیتا کہ آواز انہوں دتی جاندی جڑا بے خبر ہوئے. تہاڈی محبت دے سبحان اللہ صدقے جاواں. اوے بلایا انہوں جاندا ہے جیڑا بے خبر ہوئے. میرا نبی بے خبر نہیں بلکہ باخبر ہے. فرمایا مت تسی میرے نبی دی اینی بھی بے ادبی کرو. رب نو برداشت نہیں جیڑا باہر آ کے کھڑا ہوئے آواز نہ دے. میرا نبی خود ہی بلا لوے گا کیڑا آیا ہے. اینی بھی ذرہ برابر بھی بے ادبی اللہ نے برداشت نہیں کیتے. تو جڑا کہندا کندھوں پار دا نہیں پتا. لاجپال آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ دے مجمع وچ فرمایا اے کندھوں پار بندہ آئے گا. حضور ٹھیک ہے. فرمایا جنتی ہے. وہ کی ہے ترجمہ اعلیٰ حضرت دی زبان وچ کر لینے. اعلیٰ حضرت جڑے بندیاں نے آکھیا نا کندھوں پار دا نہیں پتا انہاں نو جواب دیتا میرے اعلیٰ حضرت نے. اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین امیت شاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ آپ دی قلم اٹھی آپ نے جواب دیتا. جڑے بے ایمان منافق حضور دے اتے اعتراض کرنے والے نے انہاں دا اعلیٰ حضرت نے جواب دیتا. اعلیٰ حضرت نے قلم اٹھائی اور آپ نے فرمایا اوے لوکو تسی کہندے ہو کندھوں پہاڑ دا پتہ نہیں. اللہ نے میرے محبوب نو اے شان عطا فرمائی ہے. اللہ نے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نو اے مقام عطا فرمایا ہے. اے شان آمینہ دے لال دی سرے عرش پر ہے تیری گزر. سر عرش پر ہے تیری گزر. دل فرش پر ہے تیری نظر. مالک ہو تو ملک میں کوئی شے. مالک ہو تو ملک میں کوئی شے وہ نہیں جو تجھ پہ عیاں نہیں. فرمایا تسی کندھوں پار دی گل کردے ہو کندھ تو پار دا میرے آقا نو علم نے. فرمایا نا نا تسی چلے ہو گئے ہو مشرق دے اندر مغرب دے اندر شمال دے اندر جنوب دے اندر زمینہ دے اندر آسمانہ دے اندر تحت الثری بیت المعمور. فرمایا کسی بھی جگہ دے اتے کوئی بھی ایسی چیز نہیں جدے تو میرے آقا بے خبر ہون. اللہ نے رحمت للعالمین نبی نو ہر چیز دا باخبر بنا کے بھیجیا. ہر چیز دی خبر دین والا بنا کے بھیجیا ہے. ہر چیز تو باخبر بھیجیا ہے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام مالک ہو تو ملک میں کوئی شے وہ نہیں جو تجھ پہ عیاں نہیں. اے نہیں ہوندا تے محبت نالے پڑھ لو بلاغ العلا بے کمال. محبت نال فضا گونجنی چاہیے آواز ہونی چاہیے. جنہیں بھی حضور دے غلام بیٹھے نے کتنے بندے بیٹھے ہو سارے دی آواز آوے ایتھوں گنبد خضرا تک میرے آقا دے غلاماں دی آواز پہنچے. تہاڈی بھی گل بن جائے میری بھی گل بن جائے. اس واسطے زبان نو روکنا نہیں بلکہ منہ نو کھولنا محبت دے نال. سارے عاشق رسول ہون دا ثبوت پیش کرو بلاغ العلا کاشفا دجا بے جمال ہی حسنس جمیع خصال ہی صلو. اگر محبت نہ بیٹھے تو ایک گل اور سنا دیاں. جڑا نا صلو علیہ وآلہ اے لجپالا نے آپ عطا کیتا. صلو علیہ وآلہ میرے آقا نے آپ عطا کیتا.
شیخ سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ نے نعت دے لکھے جملے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ تین چوتھا نال نہیں رلیا راتی سوتے قسمت جاگی رات سو گئے قسمت جاگ پئی اور پھر ایک اس چیز دا بھی پتہ چلیا کہ اگر محبت سچی ہوئے تو سائیاں نو خبر ہوندی ہے اگر ایتھو نال تار ملی ہوئے نا تو سائیاں نو خبر ہوندی تے جے انہیں کہ لائیے کتے نبھائیے کتے توجہ ہے جی لائیے کتے نبھائیے کتے اور آسان کراں آنڈے کتے تے کوڑ کوڑ کتے ہاں جی پھر گل نہیں بندی گل ادو بنتی ہے جدو محبت سچی ہوگی تے محبت سچی سی راتی ستے قسمت جاگی محبت نال کہو سبحان اللہ لجپال آقا تشریف لے کے آئے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سادے عرض کرتے نے آقا حکم فرمایا میری نعت تے سنا جڑی تو لکھدا پیاویں جڑی تو نعت لکھیے پڑھ کے سنا ویکھو کی منظر ہوے گا اج نعت خان نعت پڑھدا سامنے عوام ہوندی ہے کوئی اور ویکھن والا نہیں اگر نعت خان پیر دے سامنے نعت پڑھے او دی محبت دا تقاضا ہور ہوندا ہے اگر وقت دا غوث ہوئے او دے سامنے نعت پڑھی جاوے تقاضا ہور ہوندا ہے اگر ماں باپ بیٹھے ہون انہاں دے سامنے تقاضا ہور ہوندا ہے اگر استاد بیٹھا ہوئے انہاں دے سامنے اظہار ہور ہوندا ہے لیکن صدقے جاواں شیخ سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ دے مقدر تو نعت پڑھ رہے نے نعت والا سن رہا ہے جدی نعت او پیا سندا ہے فرمایا پڑھ آپ نے پڑھنا شروع کیتا بلاغ العلا پتہ لگا ہے جڑا نعت پڑھدا ہے میرے آقا کرم نوازی فرما چھڑدے نے شیخ سعدی تے بھی ایسے وجہ نال کرم نوازی ہوئی ہے آپ نے بھی ایک کلام پڑھیا ایک کلام لکھیا اگر او پڑھن لکھن تے انہاں تے لجپال کرم نوازی فرما سکدے نے پھر اسی بھی آقا دے غلام اس نبی دا کلمہ پڑھن والے ہاں اگر سچی محبت نال اسی بھی پڑھاں گے میرے آقا ساڈے تے بھی کرم نوازی فرما دین گے پڑھیا بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ اگوں آگے چپ ہو گئے میرے آقا نے فرمایا سعدی اگے کیوں نہیں پڑھدا عرض کیتی حضور تین فکرے نے چوتھا فکرہ نہیں لبدا پریشانی دے عالم دے اندر ستا وا لجپال آقا نے فرمایا سعدی نعت ساڈی ہووے محبت ساڈے نال ہووے پیار ساڈے نال ہووے کلام ساڈا ہووے ساڈا امتی پریشان ہووے اے کیویں ہو سکدا ہے حضور پھر چوتھا فکرہ نہیں ملدا فرمایا چوتھا میرے کولوں لے لے چوتھا میرے کولوں لے لے حضور عطا فرماؤ لجپال آقا نے فرمایا سعدی چوتھا اے بالا صلو علیہ صلو علیہ وآلہ صلو علیہ اپنے واسطے پڑھنا میرے واسطے نہیں پڑھنا اگر تہاڈا وجدان آندا ہے اگر تہاڈی محبت آندی ہے اگر پیار آندا ہے سادی تے کرم ہو گیا ساڈے تے بھی کرم ہو جاوے پھر زبان نو روکنا نہیں محبت نال پڑھنا صلو علیہ صلو علیہ اجے بھی سارے دی آواز نہیں آئی میں چہرے وینا وا پیا جڑا حضور دا غلام ہے اونوں دعوت ہے نہ کسے رافضی نو دعوت ہے نہ کسے خارجی نو دعوت ہے حضور دے غلام نو دعوت ہے صلو علیہ صلو علیہ پتہ لگا
کائنات دے اندر کوئی بھی ایسی چیز نہیں جدے تو میرے آقا بے خبر ہون۔ اللہ تبارک و تعالی نے کائنات دے وچ جو بھی چیز ہے میرے تے تیرے لجپال آقا نو ہر چیز تو باخبر بنا کے بھیجیا، ہر چیز تو۔ زندہ آباد، زندہ آباد، زندہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ پتہ لگا ہر چیز دا علم میرے اللہ نے میرے مصطفیٰ نو عطا کیتا۔ لجپال آقا نے فرمایا حسد نہیں کرنا، یہ موضوع ہے اج دا، حسد اور اودیاں تباہ کاریاں۔ اور ساڈا کوئی بھی موضوع انی دیر تک کمپلیٹ نہیں ہوتا جنی دیر ذکر مصطفیٰ نہ ہوئے۔ ہاں جی، ساڈا نہیں کوئی بھی انی دیر تک پاویں کلاں دا ختم ہوئے، پاویں چالیے دا ختم ہوئے، پاویں ساتے دا ختم ہوئے، پاویں ذکر حسین ہوئے، تہاڈے سبحان اللہ تو بھی صدقے، پاویں ذکر صحابہ ہوئے، ساڈا انی دیر تک ذوق مکمل نہیں ہوتا جنی دیر تک ذکر حبیب نہ ہوئے، انی دیر تک ساڈا مکمل نہیں ہوتا۔ گل دا مزہ ہی ادو ہوندا جنی دیر، انی دیر تک نہیں ہوندا گل دا مزہ جنی دیر تک حضور دا ذکر نہ ہوئے۔ جدو حضور دا ذکر ہو جاندہ پھر گل سنان دا بھی مزہ ہوندا، گل سنن دا بھی مزہ ہوندا، اور پھر ہر گل چلی تے اتھوں ہی ہے۔ لجپالا نے فرمایا جڑا بندہ حسد کرے، حسد نیکیاں نو ایویں کھا جاندہ جیویں لکڑی اگ کھا جاندی، اور فرمایا جڑا حسد نہیں کرے گا اللہ دی رضا تے خوش رہے گا، میرا رب انہوں جنت عطا فرمائے گا۔ ہن اس چیز دا پریکٹیکل میرے آقا نے بخایا۔ میرے آقا نے فرمایا میرے غلاموں سونا حکم، فرمایا اس پہاڑی دے پچھوں ایک بندہ آئے گا، جیڑا او بندہ جڑا وے انہوں ویکھو تسی، حضور کی ہوئے گا؟ فرمایا جنتی ہے۔ اس دے اندر کئی راز کئی حکمتاں پوشیدہ نے، جڑی میں بات سنانا چاہنا حقیقت دے اندر تے میرے آقا نے اس بات دا آشکار کرنا سی، دسنا سی کہ جیڑا بندہ حسد تو بچے گا اس نو کی ملے گا۔ فرمایا ایس پہاڑ تو پیچھے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرماندے نے کہ کریم آقا آپ روایت کردے نے کہ لجپال آقا نے فرمایا اسی اتھے بیٹھے ہیں، فرمایا پہاڑی دے پیچھے ایک بندہ آیا، وضو دے تازہ وضو دے پانی دے قطرے دی داڑھی دے وچوں ٹپک رہے ہیں تھلے، آیا تھوڑی دیر گفتگو کیتی واپس چلا گیا۔ دوجا دن ہویا، میرے آقا نے فرمایا اج پھر آئے گا۔ محبت نال کہو نا یار سبحان اللہ جا کے ذرا، تواڈے ذوق نو بھی پورا کران گے انشاءاللہ تعالی، میں تواڈے ذوق نو پورا کرتے چھڈیا، باقی بھی کران گے پر سبحان اللہ کہندے رہو۔ لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اج پھر آئے گا، پھر آیا، پھر گفتگو کی تھی واپس ٹر گیا، نہ آندے دا پتہ نہ جاندے دا پتہ۔ تیجا دن ہویا، میرے آقا نے فرمایا اج پھر آئے گا، اج پھر آئے گا، پھر آیا، گفتگو کی تھی جان لگا۔ حضرت عمر بن عاص صحابی رسول آپ فرماندے نے کہ اج دل ہے کہ اج بندہ جائے نا تے میں دے پیچھے جاواں، میں ویکھاں تے صحیح ایدہ کیڑا عمل ہے جدی وجہ نال میرے آقا دا انتظار کردے نے۔ کون انتظار کرتا ہے؟ اللہ دا نبی انتظار کردے نے۔ کون انتظار کردے نے؟ جنہ دے بوے تے جبریل انتظار کردا ہے، جنہ دے دروازے تے کھڑے ہو کے میکائیل انتظار کردا ہے، جنہ دے بوے تے کھڑے ہو کے اسرافیل انتظار کردا ہے۔ اے او نبی او دا انتظار کر رہا ہے جس نبی دے دروازے تے موت بھی اجازت لے کے آندی ہے، ملک الموت بھی اجازت لے کے آندا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام انتظار کردے نے، 3 دن گزر گئے۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اج ذہن دے وچ ارادہ بنایا اج میرے آقا کدی چلے جان میں اس بندے دے مگر جانا، جا کے ویکھنا ایدا کیڑا عمل ہے جدی وجہ نال اللہ دے نبی دا انتظار کردے نے، اللہ نے انہوں شان عطا فرمائی ہے۔ فرماندے نے جدو 3 دن ہوئے، تیسرے دن وہ بندہ
فرمایا یا میرے آقا نے گفتگو کی تھی، گفتگو کرن تو بعد میرے آقا اٹھ گئے نے، جدو آقا چلے گئے نے فرماندے نے وہ بندہ بھی چلیا، میں وہ پیچھے پیچھے ہو گیا، وہ بندہ جا رہا میں وہ پیچھے پیچھے جا رہا، تھوڑی دور جان تو بعد اس بندے نے پیچھا مڑ کے ویکھیا، جدو نے مینوں ویکھیا ویکھ کے کہن لگا جوانا تو کدھر آ رہا ہے؟ آپ نے فرمایا اگر تیری اجازت ہوئے میں 3 دن تک تیرے نال رہنا چاہنا وا۔ انہیں آکھیا ٹھیک ہے میری طرفوں اجازت ہے، اگر تو میرے نال رہنا چاہنا تیری مرضی، تو میرے نال رہ سکنا، کوئی ممانت نہیں۔ آپ فرماندے نے میں کی ویکھنا، 3 دن اس بندے دے نال گزارے، وچوں میرے دل دی خواہش ہے تمنا ہے کہ اے دے عمل دا پتہ لگے، اے کیڑا عمل کردا ہے جدی وجہ دے نال اللہ نے انہوں شان عطا فرمائی ہے، اللہ دے نبی نے مقام عطا فرمایا ہے کہ میرے آقا خود اس بندے دا انتظار کر دے۔ انہیں مقام عزت اے مرتبہ کتھوں ملیا ہے؟ میں دا عمل ویکھنا چاہنا وا، اے کی عمل کردا ہے؟ اچھا ویکھو صحابہ دی سوچ ہے کہ انہوں نے کہا کہ اسی یہ دا عمل ویکھنا کہ کی عمل کر کے اللہ دے نیک قریب بندیاں دے وچ ہویا، ساڈا کی ہوندا؟ اسی بھی کدی کسی دا عمل ویکھیا کہ اے دا کیڑا نیک عمل ہے؟ اسی تے اس کھوج وچ لگے رہنے ہاں کتھوں پیسے آندے نے، بڑا مال آندا اینوں، کدے سن تے نہیں سلائی، بڑے روپیے لیا بھائی ہیں کدی نہیں ویکھیا کہ یار روپیے لیا تو سویر تو لگ کے شام تک تھوڑا بھی تو باندا، سویر تو لگ کے شام تک وہ اپنی پیلی دے وچ سپاں دیاں سریاں بھی تو ہی مددا، جے وہ 40 من مونجی ہو گئی ہے تو تینوں کدا سول چھٹ گیا، کدا ساڑا پی گیا؟ تیرے سڑن دے نال دی مونجی گھٹ جائے گی؟ بولو تو صحیح ہے، تیرے سڑن دے نال دی کنک نو فرق پی جائے گا، تیرے حسد کرن نال دا ٹریکٹر پنچر ہو جائے گا، کچھ بھی نہیں ہوئے گا، پہلی چ بھی برکت آئے گی، رزق چ بھی برکت آئے گی، عمر چ بھی برکت آئے گی، مال چ بھی برکت آئے گی، اولاد چ بھی برکت آئے گی، صرف تیرے ہاتھ کچھ نہیں آئے گا، تو سڑی جائے گا، او دا اونا اللہ پاک مقام بلند کردا جائے گا، تو سڑی جائے گا، تیرے ہاتھ کچھ بھی نہیں آئے گا، بس سوائے حسد تو، اور پھر خون بھی ساڑے گا تو سڑ سڑ کے اپنی نیکیاں بھی ساڑے گا۔ اگر تو ویکھنا ہے تو پھر اے چیز ویکھ محنت کیویں کردا ہے، یہ دن نو دن نہیں سمجھدا، رات نو رات نہیں سمجھدا، صحابہ دا طرز عمل فرمایا میں ویکھنا ہے ادا کیڑا عمل ہے جس دی وجہ دے نال اللہ پاک نے اے شان عطا فرمائی۔ فرماندے نے میں جا کے دیکھیا، رات دا ٹائم ہویا، نماز پڑھی، بندہ سو گیا، لمحہ پی گیا، کوئی ساری رات انہیں عبادت نہیں کی، کوئی قیام نہیں کیتا، کوئی رکوع نہیں کیتا، کوئی سجدہ نہیں کیتا، کوئی تسبیح، صرف اے وے آپ فرماندے نے جدھر پاسا موڑدا ہے اللہ دا ذکر کردا ہے، اللہ اکبر۔ اسی بڑا کرنے اللہ اللہ، پر کدی سمجھ کے کریے نا تے اے اللہ دے نام دیو برکت ہے کہ پیر مہر علی شاہ نے وہ مردے نال تسبیح لائی سی، اللہ پڑھ کے نا اللہ دا ذکر کر کے تے او دی تسبیح لائی سی، وہ مردے جانور نال چڑی نال اڑ گئی سی۔ پر تسی اس ذوق نال کدی بیٹھے ہو نا تو پھر تانوں پتہ لگے میں کیڑی کیڑی تار چھیڑنا چاہنا تہاڈی، پر تسی ساریاں تاراں کٹھیاں کر کے نا پیکنگ کر چھڑیاں نے بھی تہاڈی کسے تار نو ہاتھ لگے نا، متے چھاڑ پی جائے اللہ دے نام دے وچ برکت۔ انگریز آیا، انگریز پستول دے کول، بابے نو کہندا پیر مہر علی شاہ صاحب اسٹیشن تے بیٹھے تسبیح پہ کردے نے، انہوں نے کہا بابا جی اے کی؟ آپ نے او دے وال اشارہ کر کے انہیں ہاتھ پسٹل پھڑیا سی، فرمایا اے کی؟ انہوں نے کہا بڑی وڈی شے ہے، یہ بندہ مار دیندی۔ فرمایا اچھا کچھ وخا، چڑی بیٹھی سی درخت دے اوتے، نے فائر کیتا، چڑی تھلے ڈے پئی، انہوں نے کہا اے دی اے خاصیت ہے، اے کردا اے کام اے دے وچ، آ جڑی تسی تسبیح پھڑی پھردے جے اے کی ہے؟ آپ نے نال لائی، وہ تسبیح نال لائی، چڑی اٹھ گئی، فرمایا اے دی اے خاصیت ہے،
وہ مقام و شان و مرتبہ کتھوں ذرا محبت نال بولو گے سبحان اللہ تو پھر میں شروع کراں او دی خاصیت مقام وے اللہ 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 سارے دی آواز ہونی چاہیے میرے رب دا ذکر ہے کوئی بھی زبان خاموش نہیں رہنی چاہیے اللہ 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 کردیا نے آکھیا بابا ایدی کی خاصیت ہے ایدی کی کرامت ہے فرمایا تو اپنا وکھا دیتا ہن ساڈا ویکھ لے اللہ دا نام پڑھ کے تسبیح نال لائیے چڑی اڑ کے زندہ ہو گئی ہے فرمایا اے تیرا ہتھیار ہے اے ساڈا ہتھیار ہے فرمایا تیرا ہتھیار ہے اے ساڈا ہتھیار ہے ایک واری لفظ اللہ کہیے نا محبت نال بندے دے 60 گناہ سڑ جاندے کنے گناہ 60 گناہ ایک واری اگر پیار نال کہیے تے جے 101 واری کہہ دئیے اللہ دے ولی ایویں تے نہیں اللہ دے نزدیک ہو گیا کی کیتا انہوں نے چلے کیتے وظائف کیتے ورد کیتے انہوں نے اللہ اے دیاں تسبیحاں کیتیاں نے پر سچے دل نال کیتیاں پھر اللہ پاک نے انہوں نے مقام عطا فرما دیتا فرماندے نے میں دیکھیا وہ بندہ کچھ نہیں صرف وہ جڑا بندہ فرماندے نے پاسا پرتدا اللہ ہو دی آواز آوندی دوجے پاسے کروٹ بدلدا اللہ ہو دی آواز آوندی رات گزر گئی دن چڑھیا انہیں نماز پڑھی صبح اٹھ کے صبح دا دن بھی گزر گیا رات آئی دن چڑھیا وہ بھی دن گزر گیا رات آئی دن چڑھیا 3 دن پورے ہو گیا چنگا بھی بے لیا میں چھٹی میں چلا انہیں کیا واپس جا رہے ہو جی میں واپس جا رہا آئے کیوں سی جی میں تو ویکھنا واسطے آیا سی کہ تہاڈا کیڑا عمل ہے جدی وجہ نال تہاڈا انتظار ہوندا ہے انہاں کہا جی میرے کو تے کوئی عمل نہیں ایہو ہی عمل ہے جڑا میں کردا پیاں تسی ویکھ ہی لیا نماز پڑھی دی سوتیاں اللہ اللہ کر چھڑی دی بس ایہی عمل ہے اور کوئی عمل نہیں آپ نے فرمایا اس چیز نے تے مینوں حیران کیتا ہے ایسے چیز نے مینوں حیران کیتا ہے کہ کوئی ایڈا خاص گل اور کوئی نظر نہیں آئی کہ تواڈے وچ اے مطلب ہے نا تہاڈا مقام ہے انی شان ہے چلو ہور تے مینوں کچھ نہیں نظر آیا چلو ٹھیک ہے پھر کدے زندگی دی پھر ملاقات ہوئے گی آپ فرماندے نے جدوں میں پیچھے پرتیا نا اس بندے نے مینوں آواز دیتی انہوں نے کہا سن ادھر آ جدوں میں واپس گیا نا انہوں نے کیا میرا عمل پوچھنا ہی جی میں آیا تے عمل پوچھنی سا ویکھنا واسطے آیا سا چلو نظر نہیں آیا تے اپنی زبان نال ہی دس دیو اس بندے نے آکھیا میرا عمل ہے کہ جیڑی چیز اللہ کسے نوں عطا کرے میں اودے تے کدی سڑیا نہیں جیڑی شے رب کسے نوں عطا کرے میں اودے تے کدی حسد نہیں کیتا جیڑی چیز اللہ کسے نوں عطا کرے میں اودے تے کدی حسد نہیں کیتا بلکہ میں اودے تے اللہ دا شکریہ ادا کرنا میں اودے تے اللہ دا شکریہ ادا کرنا حضرت سیدنا موسیٰ علیہ نبینا علیہ السلام آخری بات کیونکہ 3 منٹ رہ گئے میں چھوٹی دی گل حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام آپ نے دیکھا کہ ایک بندہ عرش دے سائے تھلے کھلوتا عرش دے قیامت والے دن سوائے عرش تو اور کسے شے دا سایہ نہیں ہونا اللہ دے عرش تو علاوہ اور کسے شے دا سایہ نہیں ہونا زمین اینج تپدی ہوئے گی سورج سوا نیزے دے ہونا تانبے دی طرح سمجھ آئی اللہ دے عرش تو علاوہ بڑا خوش نصیب ہوئے گا قیامت والے دن جنہوں رب اپنے عرش دا سایہ نصیب فرمائے اور دعا کرنی چاہیے کہ اللہ تبارک و تعالی سانو بھی انہاں دے اندر شامل فرمائے موسیٰ علیہ السلام نے جدو دیکھیا اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی الہ العالمین
یہ بندہ کون ہے تے کیڑے اے دے کم نے جنہ دی وجہ نال اینوں عرش دا سایہ نصیب ہو گیا ہے. ہن اگر دل تے ہاتھ رکھ کے سنو تے پھر میں سنانا پر نال ایک وعدہ کرنا جی اج کہ او تین کام اساں اپنے وچ اگر او عیب ہوئے تو انہاں نوں ختم کرنا ہے، اگر ہوئے تے پھر انہاں نوں پکا پھڑ لینا. کرو گے وعدہ؟ پھر میں دسنا. ادھے بولے ادھے کو نہیں بولے. میں کوئی یہ نہیں کہن لگا کہ قاری صاحب نو منجی دیو، اس گل تے وعدہ نہیں لین لگا. مطلب تسی پریشان ہو جاؤ بھی گھرے من منجی نہ مانگ لین قاری صاحب ساڈے کو وعدہ پکا کرا کے. بھی جے میری ذات دی گل ہوئی تے بنا شک دی وعدے توڑ دیا جے، پر جے تہاڈی ذات دی گل ہوئی تے گل پکی کرنی جے. پھر ہن بولے سبحان اللہ آکھو ذرا. موسیٰ علیہ نبینا علیہ السلام نے اللہ وحدہ لا شریک دی بارگاہ دے اندر عرض کی تھی، اے الہ العالمین، اے حکم الحاکمین، اے پاک پروردگار، اس بندے دے کیڑے عمل نے جنہ دی وجہ دے نال تو انہوں اپنا سایہ عرش دا سایہ نصیب فرمایا ہے. آواز آندی ہے اے میرے نبی موسیٰ علیہ السلام، اے دے بڑے چنگے عمل سن جدی وجہ دے نال مینوں اے مقام عطا فرمایا ہے، لیکن سارے نہیں، انہاں وچوں تین دس دینا وا. یا اللہ کیڑے عمل نے؟ فرمایا پہلا عمل اے اپنے ماں باپ دی نافرمانی نہیں سی کردا بلکہ اپنے ماپیاں دی فرما برداری کردا سی. ہنے تہاڈا وعدہ ہو گیا میرے نال، جنہ دی ماں زندہ ہے، جنہ دا ابا زندہ ہے، اساں ماں باپ دی نافرمانی نہیں کرنی بلکہ ماپیاں دے نال حسن سلوک کرنا ہے. او چلیو جا کے پیراں کولوں دعاواں کرواندے ہو، مسیتے مولویاں کولوں دعاواں کرواندے ہو، اللہ دے ولیاں دے آستانیاں تے جا کے چادراں چاڑ دے ہو جڑی اللہ نے تینوں گھر دے اندر جنت عطا فرمائی ہے، او دے کول کیوں نہیں ہوندا؟ اے میرا دعویٰ ہے ممبر رسول دے اتے بیٹھ کے پورے چیلنج نال پورے وثوق نال اے بات عرض کرنا وا جدا کم کوئی نہیں ہوندا اپنی ماں نو راضی کر لوے، او دی ماں او دے واسطے ہاتھ چک کے دعا کر دے وے رب او دیاں مشکلاں آسان فرما دے. اپنے پیو دے کولوں دعا کرواوے، اپنی ماں دے کولوں دعا کرواوے، اونا دے قدمی لگ جاوے، اگر وہ راضی ہو جان شفقت دے نال او دے واسطے ہاتھ چک دین، اللہ پاک او دے گناہاں نوں وی معاف کر دے گا، اللہ پاک او دیاں مشکلاں وی آسان کر دے گا. فرمایا پہلی دی بات انہیں ماپیاں دی گستاخی نہیں کیتی، ماپیاں دا فرما بردار ہے. یا اللہ پاک دوجی کیڑی خاصیت ہے؟ فرمایا اے جیڑا دوسری خاصیت اے دی اے وے جیڑی چیز میں کسے نو عطا کردا سا انہیں کدی او دے تو حسد نہیں سی کیتا بلکہ میرا شکریہ ادا کردا. کدی بھی انہیں حسد نہیں سی کیتا. تو یا اللہ تیجی خاصیت فرمایا چغلی نہیں سی چاہندا. کام تے تینے ہی اوکھے دس بیٹھا، اللہ مینوں ہی عمل دی توفیق دے. تیجی گل کیڑی ہے؟ اپنی اونی دیر نماز ہوندی نہیں جنی دیر تک سلام پھیریا مولوی نو نہ ٹھائیے. پہلے نمبر دسن والا جو مولوی ہے، گل مولوی نے دسی ہے نا کہ چگلی نہیں کرنی، اساں سلام پھیر دیا پہلے مولوی نو سننا. ہاں بھی توں ادھر وہ ویکھے ہی اج ڈنگا ہو کے کھلوتا بہتا کھا لیا ہونا سی رجدا اج ختم آ گیا. اج مولویاں دی عید ہاں جی نال دے دساں بھاویں اس بیچارے نے کچھ بھی نہ کھادا. ہاں جی سمجھ آئی گل دی؟ میں اپنی گل کراں تہاڈی کیوں کراں؟ لڑنا پو. ہاں جی چغل خوری بہت بڑا گناہ ہے تے جڑا اے تو بچے پھر انہوں کی ملدا؟ قیامت والے دن اللہ دے عرش دا سایہ ملے گا. حسد بہت بڑا گناہ ہے، نیکیاں نو کھا جاندا ہے، لیکن جڑا حسد تو بچے قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا. والدین دی نافرمانی بہت بڑا گناہ ہے، لیکن جیڑا اے دے تو بچے قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا. پتہ لگا اج دے اس جمعۃ المبارک تو اساں کی سکھیا کہ اللہ تعالیٰ سانو حسد تو بچن دی توفیق عطا فرمائے. اللہ فرماندا ہے کہ دیکھو اس میرے بندے والوں یہ میری تقسیم تے اعتراض کر رہا،
جے کسے نو اللہ پاک نے مالک بنایا ہے تو کنے بنایا؟ اللہ نے بنایا نا۔ تو پھر میں کہاں انہوں کیوں بنایا؟ یہ مطلب ہے کہ میں اللہ دی ذات تے اعتراض کر رہا ہوں۔ تو جڑا اللہ دی ذات تے اعتراض کرے وہ کہہ سکتا ہے میں جنت وچ جاواں گا، وہ جہنم دے وچ سڑے گا۔ تو اس واسطے میرے دوستو، میرے بزرگوں، میرے بھائیوں، قیامت والے دن جدے نقش قدم دے اتے چلے گا، پہلا حسد کیتا شیطان نے، وہ بھی جہنمی، جیڑا او دے نقش قدم سے چل کے کسے مسلمان بھائی کڑوں حسد کرے، اور مومن دے وچ حسد پایا جاندہ ہے۔ یوسف علیہ السلام دے بھائیاں نے بھی تے حسد کیتا سی، سمجھ آئی بات دی؟ لیکن پھر اللہ پاک نے جدو انہوں نے معافی منگی، رب نے معاف بھی کر دیتا۔ تو اس واسطے حسد ساڈے وچ بھی ہے، لیکن یہ تو بچنا چاہیے، ایک دوسرے دا حسد نہیں کرنا چاہیے، بلکہ اللہ نو یہ کہنا چاہیے، اللہ دی بارگاہ چ یہ عرض کرنا چاہیے، مالکا تیرے خزانے وچ کمی کوئی نہیں، اینو دتے تے صدقے مینوں بھی عطا فرما۔ اللہ تبارک و تعالی میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے۔ وما توفیقی الا باللہ۔ جنہاں سنتا پڑھنی